مل کے سارے دوست پڑھو علی دا ذکر ہو رہا ہے تو علی دی شیراں دا ذکر ہو رہا ہے شکر ادا کر یار علی دے بچیاں دا بڑھ جا خدمت گار علی دے بچیاں دا بڑھ جا خدمت گار علی دے بچیاں دا جنت تینوں مل جاوے گی رب دی جنت تینوں مل جاوے گی رب دی دل وچ رکھ لے پیار بچیاں دا دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا بن جا خدمت گار علی دے بچیاں دا شکر ادا کر یار علی دے بچیاں دا بن جا خدمت گار علی دے بچیاں دا رب دے پاک قرآن گواہیاں دتیاں نے رب دے پاک قرآن گواہیاں دتیاں نے کہ انج دا ہے کردار بن جا خدمت گار علی دے بچیاں دا شکر ادا کر یار علی دے بچیاں دا بن جا خدمت گار علی دے بچیاں دا اگلے مصرے دوستانوں جنہیں عرض کرن لگا وا انشاءاللہ العزیز سن کے سبحان اللہ کی داد دیو گے کہ ہاتھ ضرور اٹھاؤ گے ہر دروازہ شام دے ویلے بند ہو گئے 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 پر کھلا ہے دربار علی دے بچیاں دا بن جا خدمت گار علی دے بچیاں دا شکر ادا کر یار علی دے بچیاں دا بن جا خدمت گار علی دے بچیاں دا بن جا خدمت گار علی دے بچیاں دا عزیزان گرامی توجہ فرما حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ٹنکے دی چوڑ دے جواب دے دیتا آپ نے فرمایا میں جنگ کرن لی تیارا مگر یزید دے ہاتھ دی بیعت میں کہیں صورت نہ کرے سا 9 محرم الحرام دا ہنڈی گزریا 9 محرم الحرام دی رات آ گئی ہے امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے سارے ساتھیاں کو کٹھا کیتا کٹھا کر کے امام علی مقام نے خطاب فرمایا امام علی مقام نے گفتگو فرمائی امام حسین نے فرمایا میرے ساتھیوں تساں جیڑیاں قربانیاں میرے واسطے دیتے تساں جیڑیاں جان ساریاں میرے واسطے دیتے انہاں قربانیاں کو میں ہمیشہ یاد رکھے سا انہاں جان ساریاں کو ہمیشہ میں یاد رکھے سا امام علی مقام نے فرمایا صرف میں یاد نہ رکھے سا بلکہ پوری کائنات انہاں قربانیاں کو یاد قربانیاں کو پوری کائنات یاد رکھے سی امام علی مقام نے فرمایا تساں ہن اپنے اپنے گھراں کو روانے تھی ونجو کہ یزید لعین نے ہن پکا سوچ کی دے جنگ کرن دا ہن یزید لعین میرے خون دا پیاسا ہے ای میرا خون کھلنے ان دی لڑائی میرے نال ہے تواڈے نال کوئی لڑائی نہیں میں تو کو خوشی دے نال اجازت پیا دینا تساں سارے دے سارے اپنے اپنے گھراں ول روانہ تھی ونجو میں جانا اے یزید جانے نہ تو کو میں اعلان پیا کرنا تو کو میں اجازت پیا دینا عزیزان گرامی ساتھیاں نے جڑے ویلے گال سنیے چیخا مچ دن چیخو پکار پہ گئی رو کے عرض کرن امام علی مقام اسا تواڈا
تے مشکل کھڑی آ گئی ہے، آخری وقت تلے دے آگے اساں تو کچھ چھوڑ کے کیویں بن سکتے ہیں؟ امام عالی مقام جدو کل قیامت دیو سی، قیامت دیو سی، قیامت دیو سی، تیرے نانے دے دربار دے اندر جڑے ویلے اساں حاضر تھی سو، اساں پیش تھی سو، جو تیرے نانے نے ساڈے کنے پوچھ گیتا میرے نواسے دے مشکل وقت آیا ہے، تسا میرے نواسے کو کلا چھوڑ دے چلے گیا رے۔ امام عالی مقام دساؤ اسا وقت تواڈے نانے کو کیا جواب دے سو؟ امام عالی مقام دی بارگاہ وچ عرض کرن امام ہن اسا مرنا بھی تواڈے نال تے جیونا بھی ہن واپس بنجن دا تے سوال ہی پیدا نہیں کیتا، ہن تواڈے تو اپنی جاناں سب قربان کر دیویں۔ عزیزاں نے گرامی غور فرما، ہن رات دا سناٹا چھا گیا، رات اندھیری تھی گئی ہے۔ امام عالی مقام حضرت سیدنا امام حسین سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے لفظ جگر حضرت علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ انہاں کو حکم فرمایا بن شہزادہ نانے دی سنت ادا کر رہا، کیونکہ میرے نبی دا امام اولوندہ سویرے جنگ جس میدان دے اندر تھی دی حضور علیہ السلام ایک رات پہلا وہ میدان دا معائنہ کرنے امام عالی مقام نے اپنے شہزادے علی اکبر حکم دیتا وان تو بھی کربلا دے میدان دا معائنہ کر رہا، کربلا دے میدان کو دیکھ گیا اور رات دا سناٹا، ہر پاسے خاموشی ہی خاموشی، ہر پاسے اندھیرا ہی اندھیرا۔ امام عالی مقام دا لخت جگر حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے اندر پہنچ گئے۔ کربلا دے میدان وچ جڑے ویلے پہنچن ایک عجیب تر منظر دے دن، کیا دے دن؟ کربلا دے میدان دے اندر ایک پاک دامنہ بی بی بیٹھی ہے، جڑی کربلا دا میدان اپنے پاک چادر دے نال صاف بیٹھی کرن دیئے، ریگزان صاف بیٹھی کرن دیئے۔ حضرت علی اکبر اگاتھن عرض کرن من انتا اما تو کون ہے؟ حضرت علی اکبر نے جڑے ویلے یہ عرض کی تھی وہ اما نے کوئی جواب نہ لیتا، آپ وال عرض کرن من انتا اما تو کون ہے؟ مجھے بارہ میں کوئی جواب نہ آیا، تیجے بارہ آپ عرض کرن من انتا اما تو کون ہے؟ تیجے بارہ میں کوئی جواب نہیں آیا۔ عزیزان گرامی حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ اور کربلا دے میدان دا سارے دا سارا نظارہ کر کے واپس گئے۔ امام حسین دی بارگاہ وچ جڑے ویلے پہنچے، حضرت سیدنا امام حسین پاک نے پوچھنا کیتے، آپ نے فرمایا میرا شہزادہ علی اکبر دسا کربلا دا معائنہ کر رہی، کربلا دی ریگزار دے اوتے کربلا دی سرزمین دے اوتے تے کو کچھ نظر بھی آیا کوئی نہ۔ حضرت علی اکبر عرض کرن بابا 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 تو کوئی چیز میں تو کربلا دے میدان وچ نظر نہیں آئی، مگر ایک پاک دامنہ میں بی بی دکھی ہے، پردہ پوش میں بی بی دکھی ہے، تے وہ بی بی اپنے دامن دے نال ریگزان صاف بیٹھی کرے دیئے، وہ بی بی کربلا دا میدان صاف بیٹھی کرے دیئے۔ بس حضرت امام حسین پاک دا ایک گال سننا ہے، میرے امام دی آنکھاں مبارک نم تھی گن، حضور امام حسین دی آنکھاں مبارک بچوں آنسو جاری تھی گن۔ شہزادہ علی اکبر پوچھنا کریں گے، عرض کریں گے بابا خیر تے ہے میں ان بی بی دا ذکر کیتے، تاری آنکھاں مبارک نم تھی گن تے اکھاں بچوں آنسو جاری تھی گن۔ امام علی مقام امام حسین نے فرمایا شہزادہ علی اکبر جڑی کربلا دے میدان میں تو بی بی دیکھ کے آئی، جڑی تو عورت پاک دامنہ دیکھ کے آئی، آپ نے فرمایا او بی بی او پاک دامنہ عورت کوئی عام عورت نہیں۔ امام علی مقام نے فرمایا او عورت جلتی عورتوں بھی سردار، تیری دادی تو میری ماں فاطمہ زہرا۔
اما فاطمہ الزہرا امام علی مقام نے فرمایا جڑی بی بی کو تو دیکھ دئی او بی بی کوئی دنیا دی عام بی بی نہیں بلکہ جنتی عورتاں دی سردار سیدہ زینات میری اما فاطمہ الزہرا جڑی کربلا دا میدان شام بیٹھی کریں دیئے کیوں کیونکہ اماں میری کو پتہ ہے صبح میرے لخت جگر نامے اتھائی جامع شہادت میری ماں کو پتہ اتھائی جامع شہادت نوش کرنے عزیزان گرامی وقت تھوڑا دار مختصر کر کے عرض کرا نو محرم الحرام دی ہن رات گزر گئی ہے دا محرم الحرام دا ہن دی آگے نماز فجر دا ویلا ہے نماز فجر دا وقت آئے امام علی مقام حضرت امام حسین نے اپنے لخت جگر علی اکبر شہزادے نے حکم ارشاد فرمایا امام نے فرمایا بیٹا آج نماز فجر کی آخری اذان دے دے آج نماز فجر کی آخری اذان دے دے آپا آج نماز فجر کی آخری حاضری رب تبارک و تعالیٰ کی پاک بارگاہ کے اندر پیش کرنی ہے شہزادہ علی اکبر نے آخری اذان دی امام علی مقام نے اپنے ساتھیوں کو آخری جماعت کرائی فجر کی نماز ادا ہوئی سورج بالکل سامنے آ گیا چٹا دی تھی گیا اور اعلان تھی گیا جنگ دا سلسلہ ہن شروع تھی من دے بالکل قریب نبی پاک صاحب لولاک دا گھرانہ ہن پیتاب جامع شہادت روش کرن واسطے میدان جنگ دے اندر جامن واسطے ہن تیار ہیں نبی کے گھرانے نے حالے ونجن دا ارادہ کیتے کربلا دے میدان دے آس پاس دے جتنا گاؤں اور گاؤں والے سارے ماجرہ سن کے تے اون وقت موقع دے کٹھے تھی گیا نے جڑے ویلے امام علی مقام دے گھرانے نے وجن دا ارادہ فرمائے سارے امام علی مقام دے قدمہ دے اندر ڈگ پن عرض کرنے نے امام علی مقام اشاوی تیرے نانے محمد رسول اللہ دا کلمہ پڑھ دیا ایک ہی میں تھی سکتے تیرے غلام موجود ہونے تے تیرا گھرانہ کربلا دے میدان میں چونے انہاں لوگاں نے عرض کی تھی جب تکر سادے اندر سادے لوگاں میں چکو ایک جان بھی سلامت اہل بیت دے گھرانے دے خون دا ایک قطرہ بھی زمین دوتے نہیں ایک قطرہ بھی زمین دوتے نہیں آ سکتا تھوڑے غلام موجود ہونے تے بال خوشاں منجو تھوڑے نانے دی بارگاہ میں جڑے ملے حاضری تھی سی دشاؤ تھوڑے نانے کو کیا جواب دے سو جے نبی شہی پوچھ کی دا کول کھڑے آوے موجود کھڑے آوے میری اہل بیت تے مشکل وقت آئے تسا میری اہل بیت دے نال ہمدردی نہ کی میری اہل بیت دے نال تسا شامل نہ تھوئے دشاؤ تھوڑے نانے کو سا کیا جواب سبحان اللہ دوستو باسی میں 2-4 منٹ بال کرے موقع ہویا تھا مکمل شہادت جڑی وارد کرے سے امام علی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ تے جان سارا آپ تے ساتھی جامع شہادت نوش کی تھی جامع شہادت سارے نے نوش کی تھی اور واری آ گئی ہے ہور دی او ہور جڑا یزیدی فوج دا کمانڈر ہے یزیدی فوج دا سردار ہے تا یزیدی فوج دا سردار مگر اوندا سینہ عشق اہل بیت نال مدینہ پہلے بڑھ چکا ہے عشق پہلے آ چکا اور واری آ گئی ہے وہ ہور دیاں اکھاں گمراہی دی پٹی ہر چیز ہور دے سامنے آ گئی ہے ہور لرزہ تاری ہے خوف تاری ہے پریشان حال کھڑے تے کہیں پوچھنا کیتا اور کدہیں تیری آنکھاں میں خوف نہیں ڈٹھا
کدیں تیری آنکھاں دے اندر اتنی غمزدگی نہیں ڈٹھی، لرزہ تاری نہیں ڈٹھا، خیر تے ہے اج اتنا کیوں پریشان نظر پہ آنے؟ تے حضرت حر نے جواب دیتا، آپ نے ارشاد فرمایا میں کو دو رستے نظر پہ آنن، ایک رستے دے میں کو جہنم تے جہنم دی بھڑک دی ہوئی آگ پہ نظر آنی ہے، فرمایا دوسرے رستے دے ہوتے میں کو جنت تے جنت دے انعامات تے حسنین دا نانا پہ نظر آنی، حسین دا نانا میں کو نظر پہ آنے۔ میں ہن سوچیں دا کھانا کیڑے رستے دے ہوتے بنیا، بس بل سوچ دے بھی اختتام میں چاہے، سوچ بھی مکیے۔ حر اپنی سواری دے سوار تھے، حضرت امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ پہنچے، قدمیں ٹھے پہ تے عرض پیا کریں دے سونیاں ہن سارے رستے چھوڑ کے ایکو تیرا رستہ مان آیا، یہ حر دیاں خطامہ ہن معاف تھی سکتے دیا نہیں تھی سکتے، حر دیاں خطامہ بھی معاف تھی سکتے یا نہیں تھی سکتے؟ امام عالی مقام نے فرمایا جڑا بھٹکے ہوئے رستے دے سیدھے رستے دے آوے رب تبارک و تعالیٰ ان دے سارے خطا تے گناہ معاف فرمایا۔ تاں آپ دا نام حر ہے، حر دا معنی ہوں دے آزاد۔ امام عالی مقام نے فرمایا اللہ نے تے کو گناہ تو بھی آزاد کر دیتے، جہنم دی دوزخ تو بھی آزاد، جہنم دی آگ تو بھی آزاد اللہ تبارک و تعالیٰ نے تے کو کر دیتے۔ حالے قدمہ دے اندر پہ گالی پیا کریں دے، میدان وچوں ایک یزیدی آ کے للکار دیتی ہے، کون ہے جڑا میرے نال آگے مقابلہ کرے؟ بس جڑے ویلے اے گال حضرت حر دے کنہ چھپائی ہے نا، امام عالی مقام دے قدم چوم کے عرض کریں دے لجپالا ہون جان دے من دا ویلا ہون قربانی پیش کرن دا ویلا آگے، میں کو اجازت عنایت فرما تیرے نا تو تیرے نبی دے دین تو تیرے نانے تے دین تو میں اپنی یہ جان دا نظرانہ دے دے امام حسین نے اجازت بخشا، حضرت سیدنا حر میدان وچ آئے تے جڑا آ کے للکار پہ امرد آئے، آپ نے گاجر تے مولی کی طرح وڈ کے رکھ دیتا، جیڑے بھی یزیدی آئے کٹیں دے رہ گئے، کیوں؟ کیونکہ یزیدیاں دا کمانڈر پاور دے طاقت دا اتنا آئی، گاجر تے مولی مانگو ساریاں کو کٹیں دے رہ گئے۔ آخرکار یزیدیاں نے یک بار آپ دے حملہ کیتا، ہر پاسے اے شہر او شہر ڈگل بچوں ہر پاسے تیران دی بارش تھی، نیزیاں دی بارش تھی، ہر پاسے جڑے ویلے ہر پاسوں آپ دے حملے ہوئے، آپ انہاں زخمان دی تاب برداشت نہ کر سکے، اپنی سواری کو زمین دیتے آئے تے آپ کے جامع شہادت آپ نے نوٹ فرمایا، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ قصہ تے بڑا طویل ہے مگر وقت بالکل مختصر، تو سندوست احباب بھی تھکے بیٹھے ہوئے کہ میں تک ابتدا وچ عرض کیتی ہے، میں خطیب الگ مزاج دا جتھاں عوام دی خاموشی تھی ویندی ہے، گال جتھاں ہوندی ہے میں اتھاں ہی اختتام کرے نا۔ اللہ تبارک و تعالیٰ دی پاک بارگاہ وچ دعا ہے مالک اج دی اے مقدس اور بابرکت حاضری اپنی پاک بارگاہ وچ قبول فرما، مالک اے ذکر خیر اساں جڑا کیتے سنے انہاں دوستاں نے محنت کیتی ہے، کوشش کاوش کیتی ہے، اللہ سب دی اے کوشش کاوش ذکر کرنا سننا اپنی بارگاہ وچ قبول فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔